اوئے واجد، اک گل تے مینوں دس۔ توں بنا شادی وی نہیں کر سکدا۔ میری اگے شادی ہوئی ہوئی ہے۔ مینوں تے گل تاں سنو، میری گل سن۔ تے اس چوں مینوں 2 مربعے بھوئیں لبھی۔ او شادی چوں؟ جی ہاں۔ صرف شادی او ہکو ہک آ ماں پیو تے۔ میرے پیو آکھیا، چنگا رہ جاسے، اس نال شادی کر لا۔ 2 مربعے بھوئیں لبھ گئی۔ تیرے نال کراں نا، مڑ انہاں شرع تے ہی رکھے بھئی دوئی شادی کیتی آئی نا، تے بھوئیں جیہڑی نا میں پچھوں اپنا مڑ میرے نال دل لایا کیوں آئی؟ میں لایا کہ توں لایا؟ توں لایا یا میں لایا، دل تے لگ گیا نا۔ ہن تیرے بنا نہیں گزارا ہوندا، نہیں رہ سکدی۔ توں لائیاں یا میں لائیاں؟ کیویں؟ میرے نال مکھن نہ لایا کر۔ میں جس ٹائم تے شادی توں اگے شرط اگے رکھ چھوڑدا کہ میری ہن اتنا نقصان ہو جاونا ہے۔ جس ویلے دل کرے نا، جس ویلے دل کرے، میں جس نوں انہاں دے ماں پیو دے سامنے چا لواں، میرا کوئی ہتھ ڈکن والا نا اس پوری جوہ دے وچ کوئی نوں۔ پتہ ہے۔ تے تیرے نال تے میں مڑ دل لایا۔ آ گئی سمجھ؟ ہاں وی ساڑدا رہنا تے دل وی لایا ہوئی ہے، کیہو جیہا دل لایا ہوئی ہے؟ ہاں، توں شادی کر۔ میری گل سن۔ یک طرفہ۔ صرف میں ہی کردی ہاں نا۔ تیرے تے صرف ویسے تینوں میں چنگی لگدی ہاں، پیار تے تیرے نال میں ہی کردی ہاں۔ تے مڑ کی ہے؟ توں تینوں نہ کردا۔ تے میں کردا ہی ہاں تے ٹائم دینا تینوں۔ صرف اپنا ٹائم گزارن کان ٹائم دینا ہے۔ ٹائم گزارن واسطے ہور بہوں ہی نہیں۔ آ گئی سمجھ؟ مکدی آ مینوں۔ جے میرا دل تیرے توں بنا لگ جاندا نا، میں تینوں دساں ٹائم کیویں گزریندا، پر ایہہ دل کملا ہے جیہڑا تیرے توں بنا نہیں۔ توں لا کے ہی ویکھیں، جے میں چیر نہ سٹیا تے تاں گل کریں۔ سانوں ایہہ نہیں سکھایا گیا کسے کول بھیک منگنا۔ ہمیشہ ساڈے کولوں لوگ بھیک منگدے نیں۔ آ گئی سمجھ؟ تے اگلے نوں خیرات وی دیو تے اگلا بندہ خوش وی ہو جاوے نا۔ تسی او چنڈ چنڈی خیرات دیندے ہو۔ بس اتنا ہی، اسی او جی خیرات دینا بھئی ملو۔ ٹریا رہوے بوہے تے خیرات لین۔ میرے پیو آکھیا، کمی نوں کدی رج کے نہ دیو۔ ادھا رجے تاکہ پچھلے ادھے واسطے ہی تہاڈے اگے ہتھ ہوس۔ گل دی سمجھ آ گئی کہ نہیں؟ تے پیو کو نہ آیا آکھیا کہ کمی نال کدی دل وی نہیں لانا چاہیدا؟ ایہہ وی آکھیا اس۔ تے مڑ کیوں؟ جیہڑی کمی نیانی چنگی لگے، اونوں بلاؤ، نخرہ کرے تے چا لو، اس توں بعد ڈھیر نخرہ کرے تے مار کے سٹ سٹو۔ توں کی چاہنی ہے؟ چاہندی تے صرف تینوں آں، پر ہن میرا تے مڑ چاہندی رہو بس۔ کدی توں میرا ہو نہیں سکدا، سی چاہندے ہی رہنا ہے، ہاں؟ چل جا، دماغ نہ خراب کر۔ Get out. او دفع ہو جا۔ نہیں تے نہ جھڑکیا۔ چل دفع ہو۔ کمے ہوڑی نہ۔ ایہدا مطلب ہے کہ پنڈ والے سچے نیں۔ میں نہ مندا۔ اس بھین میری عزت دی جنازہ کڈھ دتا۔ تے رہ گئی گل اس دی، ایہدے نال ہن میں مکداں۔ بھئی توں اس آکھیا بھوک لتاڑی وا نا، میں اینوں جان توں مارنا ہے تے تاں مینوں سکون آونا۔ ٹوکے نوں کی ہو گیا؟ ٹوکے نوں کی ہو گیا؟ وین کی کریندا پیا ہے؟ کدے گئی ہوئی آں؟ گھر آ نہیں مو گئی۔ تینوں میں روکیا ہویا چھوہرے، بھئی دس کے گئی کر۔ تے اتنی دیر۔ ہن میں جس ٹائم نکلی ہوں نا، ہاں۔ اعلان کر کے جاساں کہ میں نکلی جانی ہاں گھروں، تے اتنی دیر میں گھر کو نہیں آنا، جے جے سننا سن لویں۔ اچھا، یعنی کہ ایہہ تیرا ادب ہے، بزرگ اگوں تیرا ایہہ ادب ہے۔ ہاں؟ تیرے وچ ذری تمیز کائی نہیں۔ اچھا، میرے تمیز کوئی نہیں۔ تے میرے تمیز نہیں تے میرے نال گل ہی نہ کیتی کر۔ مینوں توں کیوں بلینا ہے؟ کیوں گل کرینا ہے؟ نانا ہے تے نانا بن کے رہو، میرے سر تے چڑھ کے نہ میری دھی صاحب؟ او فاطمہ! ہاں، ساتھ نال چوڑیاں۔ آ گئی، آ گئی۔ کی بنیا؟ کی ہویا؟ ایہدی زبان نوں لگام دیونی ہے کہ کائی نہ؟ کی ہویا؟ اس توں میں پچھاں پئی کدے گئی آں، تے آہندی کہ توں کون ہونا میتھوں پچھن والا؟ ہاں؟ میں ایہہ چھوہرے گل نہیں تمیز کر، کوئی تمیز وچ رہو۔ تے میں وی تینوں کتنی واری اوڑ چکی ہاں، باہر نہ گئی کر، نہ گئی کر۔ کیوں نوں رکدی پئی؟ میری ماں، میں باہر کتنی اک دیر جانی ہاں، تھوڑی دیر جانی ہاں تے ہٹ کے آنی، مجھے پوئیوں تے کونی منا وگ جانی، تہاڈا نک تے کونی مجبوری او تینوں باہر جاون دی؟ گل سن میری، توں چھوہر نہیں ہے، توں چھویر ہے۔ توں بھاویں جھٹ واسطے جاویں، بھاویں پل واسطے جاویں، تیرا مطلب کی ہے باہر جاون دا؟ کی ہن میں اس قید وچ رہواں؟ تہاتوں پچھ پچھ کے ساہ لواں؟ میرا باہر کوئی سہیلیاں سہولیاں کونی، کسے نال میں کوئی دعا سلام کونی رکھنا، صرف کھوڈے چ وڑی رہواں۔ تینوں میں دسیا ہی نا۔ پئی چھوہر نوں لگام پا، ایہہ نہیں پئی، توں نہیں پائی۔ ہن میں تینوں کی آکھاں؟ صرف ساریاں پھلیاں ہی اس میرے نانے دیاں، تاں ہی تو میری ماں، تیرا دماغ خراب رہندا اے۔ کوئی شرم کر، تیرا نانا اے اوہ۔ حیا کر کجھ، میری تاں توں کریندی نہیں حیا، کم از کم اس دی کر لا۔ تے تینوں پٹیاں وچ پڑھیندا پیا کہ لگام۔ ایہہ نک بکواس نہ کر میرے نال، سمجھ آئی؟ میں تے کریندی۔ توں حوصلہ کر۔ اوہ تیرا پیو اے، نانا اے تیرا۔ کوئی شرم کر، حیا کر، اوہدے اگے زبان درازی ختم کر دے۔ اس کدی پیار نال بلایا؟ یا اس کدی میرے سر تے ہتھ رکھیا؟ جیلے پچھدا، کدے گئی ہوئی ایں؟ کی آہی؟ کی کریندی پئی ایں؟ جیلے بولیا، اوکھا ہو کے بولیا کہ میں اگے پیار نال گل کرنی۔ بندے انجے سختی نال بلیندے نیں، جس لے لگام نکل جاوے دھیاں دی، اس لے انجے ہی کردے نیں وڈے۔ جدوں تینوں حیا کوئی نہیں، اوہ کیویں کرے؟ اوہ تاں وڈا اے۔ اچھا، پہلے وڈیاں نوں حیا کرنا سکھا، تاں مڑ نکیاں نوں۔ جے وڈے انج کرسن تے نکیاں وی انج کرنا۔ جا دفع ہو جا، تینوں نہیں سمجھا سکدے۔ جا دفع ہو جا۔ توں وی نانے دی گلاں تے لگ کے نا، توں وی ہر ٹائم میرے تے لعنت مکالا ہی کیتی رکھ۔ توں میری ماں نوں لگدی، توں اینج جیویں پتہ نہیں میں کتے چایا ہویا ای۔ توں تاں نہ ہوندی ہم تاں کسرا ای۔ تینوں تاں تمیز ہی کوئی نہیں چھوٹے وڈے دی۔ ہاں ہاں، جاونا شادی تے؟ سنیا مضرا شزرا۔ دس پئی اے۔ کلاشن کلوشن میں لے کے آونی آہی۔ نہیں تیرے تمبو پٹدے۔ چلو ٹھیک اے، نکلن لگے مینوں دسیں، پرسوں ہی نہیں جاونا۔ وگ جساں۔ کی گل؟ مینوں جاننا؟ جاندا۔ توں صرف اتنا جاننا اے بھئی اس پنڈ دے وچ اسی رہنے آں، باقی میرے بارے توں کجھ نہیں جاندا۔ تے میں تینوں نا پیار نال سمجھاون آیا۔ اوہ نہ ہووے بھئی باغ دے وچوں ہی غائب ہو جاویں تے تیرا پتہ ہی نہ لگے کسے نوں۔ جس پنڈ چ رہندا ایں، اوہ پنڈ کیہدا اے؟ پنڈ تہاڈا اے، ایہدا مطلب ایہہ نہیں کہ تسی غریباں دیاں عزتاں نال کھیڈو۔ اوہدیاں کس کانے نال؟ میں تینوں گل دساں، پرسوں تیرے رنگے کسے چگل سر میرے موڈھے تے ہتھ رکھیا ہوئے۔ کی کیتا اس؟ موڈھے تے ہتھ رکھیا۔ توں تاں دھمکی دتی اے نا مینوں، دھمکی دتی اے نا۔ بھئی باغ اچ ہی، باغ وی میرا ہووے تے غائب وی توں مینوں کریں۔ اس کی کیتا؟ میرے موڈھے تے صرف ہتھ رکھ کے ایں کیتا، میں تینوں ٹکر لیساں۔ میں اوہنوں ٹکر لیا، تے میں اوہنوں کیویں ٹکریا؟ اور حکم اڑیا تینوں میں وکھاواں۔ اینوں کھوتریں نا ایتھوں۔ کھوتریں نا۔ دوویں طرح۔ سمجھ لگی اے کہ نوں؟ اس میرے موڈھے تے صرف ہتھ رکھ کے آکھیا، تینوں میں ٹکر لیساں۔ تے اوہدا میں ہتھ وڈھ کے تے دب سٹیا۔ تے توں مینوں دھمکی دیندا پیا۔ تیرے نال میں کی کریساں تینوں پتہ اے؟ ہیں؟ تینوں میں اتھے دب دیساں۔ چل دفع ہو۔ ایہہ صرف توں سمرو دا بھرا ایں۔ اوہدی وجہ توں تینوں میں چھڈدا پیا، کیونکہ اوہ میرے روح دی سکون اے۔ آ گئی سمجھ؟ تے اگاں دسنا وی نہیں بھئی کس نال میں گل کیتی اے۔ کمیں اڑیا نہ ہووے تاں۔ ہٹ، امرود کھاون دے مینوں، منہ چا کے آ گئی آں۔ اپنے پٹھے کھا نوں لے۔ ایتھے بیٹھی ہوئی ایں بکریاں دے کول، کتھے کتھے ڈھونڈیا تینوں؟ میں نہیں ڈھونڈدی رہی کر، میں تے ہر ویلے کھڑی ہوئی ہونی آں۔ کھڑی ہوئی ہونی آں۔ نہیں لا پیڑی دل لے، تے توں بہندا وی نہ ہونا۔ میتھوں نہیں بہندا ہن۔ منہ نہ پراں رکھ، رالو نہ وگا، پچھاں ہٹ۔ اس تاں وگانیاں نیں، اوہنوں کی پتہ بے زبان شودی نوں، جدوں توں نہیں سمجھدی سمجھدار ہو کے، تے اوہ سمجھنا بے زبان نے۔ ہن میرے نال میری ماں تینوں کی اے؟ ہن میں کی کیتا اے؟ شروع ہو جان مڑ۔ ہلا شروع نہیں ہوندی، تینوں پیار نال سمجھا رہی۔ رک جا انہاں کماں توں، جیہڑے کماں تے توں لگی ہوئی ایں۔ میں کیہڑا بنی وینی، میں تے رکی ہوئی۔ کیہڑے کماں تے میں لگی ہوئی آں؟ ہک توں کریندی وی ایں، مڑ منیندی وی نوں۔ اوہ زمیندار لوک ہن۔ اسی غریب لوک آں۔ ساڈی انہاں دے نال یاریاں عاشقیاں نہیں جڑدیاں۔ میری ماں، تیری عمر کوئی نہیں عاشقیاں کرن دی، میری تے ہے نا، تے میں کر لئی بس۔ گل کر، پراں، پراں کھو کھاں۔ ہلا ایہہ دس۔ توں جو مینوں آہنی ایں، تیری عمر نہیں عاشقیاں دی۔ تیری عمر ہے۔ کی تیری عمر عاشقیاں کرن دی ہے یا عزت نال گھر بہن دی ہے؟ توں چھوہر ایں۔ توں میری ماں ایہہ دس، جدوں توں کواری ہیں، اوہلے کی تیرے مگر کوئی نہ ٹردے؟ جے میرے مگر وی ٹردے ہن، جنا میرا دل کرے اونا ہیلو ہائے کر لینی آں۔ تے میری ماں، میں کیہڑا انہاں دے نال وگ جانی آں۔ واہ۔ بٹھ پوے بھائی ایہو جیہی عورت۔ تریہہ لگی، گھڑے چ پانی کوئی نہیں۔ ہمیشہ باہر ٹری بری ہوئی ہے۔ عیاشی جی بس، ہور کجھ ہی کوئی نہیں۔ کی ہو گیا ہے؟ آ گئی؟ آ گئی ہاں۔ ہیں؟ آ گئی ہاں، دسدی نہیں پئی، آ گئی ہاں۔ میری گل سن فاطمہ۔ سنا۔ انہاں گلاں توں باز آ جا۔ اگر توں باز نہیں نا آونا، تے مڑ میرے منہ چ کوئی ہور گل نکل جاونی ہے۔ ایہہ گل سنن واسطے تاں میں ودی ہوئی ہاں، پتہ نہیں کدوں دی ودی ہوئی ہاں۔ اچھا۔ توں سنا، میرے پیو تاں میری زندگی برباد کر چھوڑی۔ اس تاں ویکھیا کوئی نہ، بڈھے دے گل چا گھتیا۔ اچھا۔ مینوں پتہ میں کیویں ذلیل ہوندی ودی آں تیرے نال۔ کل دیندا نا طلاق، مینوں اج چا دے۔ تیری عمر تاں عاشقیاں دی لگ گئی آ۔ میری تاں ہن ہا عمر، لیکن میرے پیو کوئی نہ ویکھیا۔ شرم تے نہیں آندی؟ تیرے کول نوٹ لئے، جیباں بھریاں، میں کوئی نہ۔ نہیں، نہیں، شرم تے نہ آندی اس گل وچ، جیہڑی ایہہ گل کریندی پئی ہے؟ نہیں۔ بس تیری عمر لگ گئی تے میری عمر ہن شروع ہوئی ہے۔ ہیں؟ اے شرم کر، اے شرم کر۔ مینوں شرم نہیں آندی، پر تینوں وی نہیں شرم آندی کہ میں تیرے نال جڑدی ہاں، توں طلاق دے تے جان چھڑا۔ او بھاویں میں بڈھڑا ہی ہاں، تینوں میں کیہڑی شے دی کمی دتی ہوئی ہے؟ ہاں؟ کمی دتی ہوئی۔ تے باہر ودی عیاشیاں تے لگی، تینوں شرم تے حیا نہیں آندا۔ میری گل سن فاطمہ، آخری گل ہے میری۔ سنا آخری گل۔ ایہہ کم توں چھڈنا کوئی نہ؟ نہیں، میں نہیں چھڈنا۔ توں کوئی نہ چھڈنا؟ نہیں چھڈنا، نہیں چھڈنا۔ توں کوئی نہ چھڈنا؟ نہیں چھڈنا۔ سن نہیں لیا، لگدا تینوں اچا سنن لگ گیا ہے۔ اچھا۔ ہاں۔ اگر توں ایہہ کم نہیں نہ چھڈنا، ایس میرے گھر دے وچ تیری اینی وی گنجائش نہیں۔ شکر تے الحمدللہ۔ بھاویں الحمد پڑھ تے بھاویں شکر پڑھ، توں نا اتھوں میرے گھروں جا سکنی۔ اچھا۔ بس۔ میں تاں تیتھے خوش ہاں، میں تاں تینوں دعاواں دیساں۔ توں مینوں اتھوں کڈھیں اپنے آپ توں، طلاق دے کے او وی۔ تے لاؤ مگروں، خدا دا واسطہ ای میرے، طلاق ہی مگروں تیرے آ جاسی۔ تے خدا دا واسطہ ای، میری اکھیں کوں دور ہو۔ بس۔ ہک گل ہور فاطمہ تینوں دساں۔ دسو۔ زندگی دے کسے موڑ اچ ایہہ جیون تینوں یاد ضرور آسی۔ اچھا۔ ہاں، تے جس گل تے توں آہندا پیا نا میں تینوں یاد کرساں، ہاں۔ تیری اطلاع واسطے۔ اچھا۔ دھی میں اپنے نال لے جاونی۔ توں دھی نال لے جائیں؟ ہاں۔ او خدا دا بندہ، تیری جمی ہوئی نہیں؟ ہاں۔ تیری جمی ہوئی ہے نا؟ ہاں۔ اونوں میں رکھنا ہی کوئی نہیں۔ اچھا۔ ہاں، مطلب سمجھے نا بھئی جیون او دھی رکھ لیسی۔ او جیہڑی تیرے چوں جمی ہوئی، جیہڑے تیرے سوہنے کم ہے نا، میں اس دھی تیری نوں رکھے نا، او میری دھی نہیں، او تیاں دی دھی ہے۔ دھی نوں وی لے جا، آپ ہی جا، سر لے جا۔ چلو صحیح ہے۔ بس۔ بہتر ہو گیا۔ مہربانی تیری، مہربانی۔ مک گئی۔ میں ہن آواں تے توں گھروں میں لبھیں کر تے نہ تیری دھی لبھے۔ ہنے وگیاں جانیاں ماواں دیاں۔ توں پریشان نہ ہو، میری پریشانی توں ختم کر چھوڑی ہے۔ مینوں ایہہ دس، کل میں کھوہ دے وچ دھک مریساں، توں وی مار لیسیں؟ مار لیساں۔ چل ٹھیک ہے، میں دھمی کھوہ دے وچ دھک مارنی ہے۔ توں لازمی دھڑاک مارنی ہے میرے مگر، تاکہ میں وی مر جاساں تے توں وی مر جاسیں تے جند چھٹسی۔ میری کوئی عمر ہے میری ماں مرن دی؟ ہنے نال میں ماروں ہے، توں کیوں میرے توں اوکھی ہے؟ یا گلا چا گھٹ میرا، یا کوئی شے چا دے، میں مر جاواں۔ توں وی اوکھی، نانا وی اس توں باہلا اوکھا ہے۔ نانا تاں اوکھا تے توں کوئی نہیں، نہ میں اوکھی ہاں، اسی تیرے کماں توں اوکھے ہاں، جیہڑے توں کم کریندی ودی ہیں۔ ایہہ تیرے کم دھیاں والے نہیں، پتراں والے نیں۔ تے بھرا جوان ہے، اوہدی حیا کر لا، بھرا دی حیا کر لا، میری نہ کر، نانے دی نہ کر، بھرا دی حیا کر لا، کوئی شرم کر لا۔ میں کسے دی کوئی ٹینشن کوئی نہیں، میں صرف اپنے آپ نال ہے۔ تے مہربانی کر، ہر ٹائم ڈوکیاں ٹوکیاں نہ کر۔ جے لیمنی شروع ہو جانی، کدی کوئی چنگی گل وی پچھ لیا کر۔ کدی ایہہ پچھ لیا کر، میری دھی سکھی ہے، دکھی ہے، کوئی شے دی ضرورت ہے، بس۔ نہیں، تیری ضرورتاں تاں کوئی ہور پوریاں کردا، اسی تاں کردے ہی نہیں۔ کریندے نہیں پئے۔ صحیح ہے، چلو، تیرے اگے نا ڈھول وجاونا، مجھ دے اگے بین وجاون والی گل۔ نہ وجایا کرو، نہ کھپیا کرو، نہ اپنا سر کھپایا کرو۔ آ جاندی، شروع ہو جاندی اے ویلی۔ ہن نہ ہور آویں۔ کی کراں، کیہڑے پاسے جاواں؟ اوے تلو، ایہہ لیکے کیوں زمین تے مریندا بیٹھا؟ پتہ اے کتنے کڑمے ہوندے نیں؟ کڑما تاں میں اس دن ہی بن گیا ماہ نور، جس دیہاڑے میرے گھر میری بھین جمی آ۔ میں بڑا پریشان ہاں۔ تے میں کی دساں تینوں تے کیہڑے منہ نال دساں؟ تینوں میں زندگی دا نا اک ساتھی سمجھنا، اک اچھا دوست سمجھنا۔ تے جے توں پچھیا ہی ہے نا، تے میں تینوں سچ دسینا، پر اک مہربانی کریں، میری عزت دا جنازہ نہ کڈھیں۔ کملیا، تیری اگے کدی گل کوئی باہر نکلی اے؟ میں اگے آہنی آں بھئی ایہنوں دو ترے دن ہو گئے نیں، مینوں ملن واسطے ہی نہیں آیا۔ بھیناں چنگیاں ہوون نا، تے بھراواں دے فخر توں سر اچے ہوندے۔ تے جے بھیناں بدکار ہوون نا، تے بھراواں دے سر جھک جاندے۔ اوہ اپنا ظالم سردار نہیں، واجد؟ ہاں۔ اوہدے نال میں اپنی بھین نوں ویکھ لیا۔ ہاں۔ اس توں بعد میں صبح اوہدے کول گیا، اوہدے باغ دے وچ۔ تے میں اوہنوں آکھیا بھئی مینوں چنگی طرح ویکھ لے، کیونکہ اسی غریب ضرور ہاں، لیکن ساڈی غیرت جیہڑی اے نا، اوہ زندہ ہوندی اے، اسی بے غیرت نہیں ہوندے۔ تے میں اوہدے موڈھے تے ہتھ رکھیا تے میں اوہنوں آکھیا بھئی اج توں بعد خبردار، میری بھین نوں ملن دی کوشش کیتی آہی نا، تے میں باغ دے وچے تینوں غائب کر چھڈساں۔ ماہ نور، اس میرے گریبان توں پھدیا۔ ہاں۔ اوہ دھریک کے نا اک باغ دی نکر تے مینوں لے گیا۔ اوتھے اس مینوں دھکا دتا تے اس آکھیا، "اس جگہ نوں پھرول۔" اوہ میں جو پھرولیا نا، تے وچوں ہتھ نکلیا کسے دا وڈھیا ہویا۔ تے اس مینوں آکھیا بھئی کسے میرے موڈھے تے ہتھ رکھیا تے میں اوہدا مورچا وڈھ چھڈیا، تے توں مینوں مرن دی دھمکی دتی، میں تیرے نال کی کرساں؟ میں ہن نا بڑا پریشان ہاں بھئی میں کی کراں؟ تینوں اک گل اسی غریب ہاں، میں اوہدے نال لڑ وی نہیں سکدا ہن، کیونکہ جیہڑا اس اوہدے نال کیتا، پتہ نہیں میرے نال کی کرسی۔ تینوں اک گل کراں، ایہہ سارا کجھ نا واقعی تیری بھین کرویندی پئی اے۔ اگر تیری بھین چ غیرت ہوندی تھوڑی جیہی، تاں ایہہ کم نہ کرے ہا۔ بس ایہہ گل۔ نالے امیر تے غریب دا کوئی جوڑ نہیں ہوندا۔ تیری بھین پتہ نہیں کیہڑے خواب ویکھن ہو گئی اے۔ ایہہ گل سوچ کے تے لاہندا جانا۔ اس ایہہ کوئی نہیں سوچیا کہ میرے بھرا دی عزت خراب ہوندی پئی، اللہ نہ کرے کل نوں واجد نوں پتہ لگ جاندا اے یا کوئی گل ہو جاندی، پتہ تاں لگ گیا اس نوں، اس چیز دا ڈر آہی نا۔ ہن اوہ تیرا تاں دشمن ہویا نا۔ بس اسے توں نا گھروں نکلدا ہوں۔ دل وی بڑا کردا اے تیرے کان۔ تے بس اس پریشانی دے وچ ہاں۔ گل سن، پریشانیاں زندگی چ آندیاں جاندیاں رہ پیندیاں، پر میرا ساتھ نہ چھوڑیں، اک دوجے دے نال رہساں۔ خیر اے، پریشانیاں اج ہن تے کل نہ ہوسن، ایہہ دن کوئی نہیں راہنے۔ چلو، اللہ بہتر تے کرسی۔ مزید اللہ پاک تیری بھین نوں ہدایت دیوے تے اوہ اس کم توں کھلو جاوے۔ ٹھیک اے، جا، کوئی ویہندا ای تے مڑ بدنامی دا داغ بنسی۔ تیرے پچھے بدنام ہی ہو گئی نا، تے کجھ نہیں ہوندا۔ نہیں۔ پیار نہیں کیتا؟ توں اوہ گل اپنی صحیح کردی پئی ایں، پر بدنامی دا داغ بہوں بھیڑا ہوندا ای نورو۔ میں ویکھ کے بیٹھا ہاں نا، تے مینوں پتہ اے بھئی میں کس نوبت تے اپڑیا کھلا۔ ٹھیک اے؟ پیار وچ انعام ہی پہلا بدنامی ہوندا اے۔ کی کراں، کیہڑی واہ کراں؟ ابا، کدھر گئی سمرن بھلا؟ تینوں اے واسطہ اللہ تے اللہ دے رسول دا ای، اے میں تیرے پیراں تے پٹکا ابا، انج کیوں کردا پیا؟ اے اپنی دھی نوں ڈک۔ میں کی کراں اس دا علاج؟ میں ہر کوشش کر لئی اس نوں ڈکن دی، ایہہ نہیں ڈکیندی۔ او کوئی میرا قصور رہ گیا ای نہیں، برباد کرن چوں میرا کوئی قصور رہ گیا؟ سچا ایں توں ابا، سچا ایں۔ اوہ اگوں اوہ بندہ جیہڑا ظلمی جیہا بندہ اے، تاں ہی اوہ سن وڈھ وڈھ کے بندی۔ اوہ ایہہ صبر کرے تے تاں اس چپ کرنی۔ پر اس نوں کیویں چپ کراویے اسی؟ کیویں روکیے اسی اس توں کرا سکنی، نہیں تاں مار گھت۔ مار گھت کتی نوں۔ ایہہ گل تیری ہے منن دی۔ ایہو حل آخری رہ گیا اس دا۔ یا اینوں پرنا چھوڑیے، پرنیندی وی تاں نہیں نا۔ تے توں مار گھت، یا مینوں دس، میں مار گھتاں۔ ابا، اوہ دھی اے، میں کیویں آکھاں کہ اس نوں میں مار گھتاں، لیکن او جو گونگے دا رشتہ آیا ای، توں ادے چ دیندی او۔ ابا، گل سن۔ جیویں وی ہے، ہے تاں دھی، میں گنگے نوں کیویں دے چھوڑاں؟ حال اوئے، ایہو جہی دھی نوں تاں لنگڑے نوں دے چھوڑو، لولھے نوں دے چھوڑو، کانے نوں دے چھوڑو، او تاں گنگا ہے سر۔ او تیری گل ٹھیک ہے، لیکن ہن میں کی کراں؟ میرے کول کوئی حل ہی نہیں اس دا۔ حل ہکو ہے، یا مار گھت یا کسے نوں دے چھوڑ۔ خدا دا ناں ہے، میرے مگروں لہو۔ مینوں ذلیل نہ کرو۔ توں وی ذلیل کیتا ہویا ہے، ہن اس ذلیل کیتا ہویا۔ ایہو آ تیرے اگوں بندہ ہوں، توں کو رکنی ہو۔ توں وی اپنا خمیازہ جاگ لیا، ہن اس جاگنا۔ سمجھ آئی؟ صحیح آہندا ہے ابا، توں غلط نہیں آہندا۔ میری کوئی پٹکے نوں راہن دیو، میرے سر تے راہن دیو، رولو نہ پیراں ہیٹھ، میں نہ ذلیل کرو۔ سچا ہے توں ابا، جیسے میں بیج بوئے نا، میں انہاں دا ہی پھل چیندی ودی ہاں۔ میری اپنی غلطیاں تے میں آپ چیندی ودی ہاں، میں کی کراں؟ توں گھابری نہ کر۔ اچھا، میں نہ گھابری؟ ہاں، گل سنے نا، اے کی کر لیسی ملنگی میرا؟ چلو، تیرا کوئی کجھ وگاڑ نہیں سکدا، پر میرا تے کوئی وگاڑ تے میں چا مار گھتیسن۔ اتنی جرات نہیں نے۔ انہاں دی جرات بندی ہے، کیونکہ میں انہاں دی جمی، او مینوں کجھ وی کر لویں، کیونکہ انہاں دا حق ہے میرے تے۔ ہن میں تھوڑا جیہا ٹریلر وکھایا تیرے بھرا نوں۔ میرا بھرا؟ ہاں۔ تینوں میرا بھرا کتھے ٹکریا ہے؟ شبو موچی نا۔ ہاں۔ اس میرے موڈھے تے ہتھ رکھ کے آکھیا بھئی ساڈے ولوں خیال نال لنگھیا کر۔ تے میں اوہدا اتھوں مرچے کول ہتھ وڈھ کے تے اتھے دب چھڈیا۔ تے تیرے بھرا مینوں، ظالم نہیں۔ ہاں۔ انا، توں میری ہے نا؟ ہاں۔ تے تیرے نیڑے ہی کسے نہیں آونا۔ تے نہ میں کسے نوں آون دیونا۔ سمجھ آ گئی؟ جے سانوں پسند آ جاوے نا۔ میرے بھرا نوں کوئی گل تے نہیں؟ نہیں، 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 تیرے بھرا نوں کیوں مارنا ہے؟ ہاں۔ ہن میں دسیا بھئی میں تینوں معافی دیندا پیا سمرو دی وجہ توں۔ توں ایہہ گل میرے بھرا نوں کیتی؟ تے مڑ کی ہو گیا؟ تینوں پتہ میں گھر دے وچ تیری وجہ توں ہر کسے نال لڑدی ودی ہونی آں، لڑدی ودی ہونی آں۔ تے میں وی تاں لڑنا ہے۔ توں تے نہ گل کیتی کر، مڑو انہاں والی کاوڑ چڑھ جائے۔ کی گل ہے؟ ارے آرام نال چا کر، گنگا ہے، شودا بول تے سکدا نہیں۔ گنگا ہے تاں؟ او آ جو کردا پیا تاں گنگا ہی ہے، بول نہیں سکدا۔ آہدا میں امرود لینا، کوئی بول سکدا ہے شودا؟ چاٹاں مار مار کے نا منہ تیرا میں ڈنگا کر سکدا۔ ہر کسے نال نہ۔ چل دفع ہو۔ تینوں میں امرودیں دے تھارے ارے تے مریساں۔ آئی نکل۔ چل۔ ہن او گنگا ہے شودا، اوہدے نال ہی متھا لا۔ اس تینوں کیوں ویکھیا ہے میرے کول کھلوتے؟ ہے نا، کوئی وی نہ ویکھے۔ نہ، کوئی وی نہ ویکھے۔ جیڑا توں آہندی ہے نا بھئی میرا بھرا، میری ماں، میرا نانا، اکے چھری نال اکے ٹائم ذبح کر۔ گل سن میری، توں جس ٹائم سدینا میں آ جانی ہاں۔ تے توں آونا ہے۔ تے میرے گھر میری ماں، میرا بھرا، میرا نانا، انہاں دے بارے غلط سوچ نہ رکھ۔ میں غلط جس ٹائم او تیرے راہ چ نہ آوسن تے مڑ توں انہاں نوں کیوں کجھ آکھنا؟ تیرے راہ چ تاں آوندے۔ تے میرے راہ چ آون دے، میں انہاں دی جمی ہوئی ہاں۔ میرے ہتھاں نوں کی کیتے؟ پچھاں ہٹائے؟ جاندی ہے مینوں؟ ہاں؟ جاندی ہاں میں تینوں۔ ہن نہ میرے ہتھ پچھاں ہٹاویں۔ میری شروع توں عادت، ماں پیو دے ہکے حق آں۔ انہاں کدی کا شے وی میتھوں دور نہ رکھی۔ تے مڑ میں وی نہیں۔ جیڑی شے دل کیتا نا، ایں نا۔ ہاں۔ توں اج راتی کوئی نہیں جانا۔ نہیں، انج نہ کر۔ میں راتی تے گھر ہونا، جے راتی نہ گھر ہوئی ہن تے اگے بہوں بدنام ہو، ہور بدنام ہو جاساں، میرا جینا مشکل ہو جاسے۔ بدنام ہوں گے تو کیا نام نہ ہوگا؟ او ناں ہوندا ہے۔ ایہہ کیہڑا ناں ہے؟ میں انہاں دی دھی ہاں، پتر نہیں ہاں۔ تے ویکھ لے۔ میں تیرے نال ہاں تے تینوں ڈرن دی کیہڑی لوڑ ہے؟ میں راتی کو نہیں رہنا۔ اچھا، ہو رہا۔ اجے تک تے چاہ ہی نہیں لگی۔ دانا دانا ساگ۔ چلو خیر، مٹھ اک ہو لینی آں، گزارا ہو جاسی۔ چلو، دل نوں ہت لا۔ شادو نوں مڑ کیوں گھلیا ای میرے آل؟ میں تینوں دسیا بھئی میں بہوں پریشان ہاں۔ توں مڑ اونوں گھلیا بھئی اونوں آکھ اک واری مینوں مل جا۔ تینوں پتہ ہے نا، تینوں نہ ویکھاں نا میرا گزارا نہیں ہوندا۔ بس برداشت کوئی نہ ہوئی تے اس وجہ توں اونوں گھل چھوڑیا ہا۔ جویں پڑاں والی چکی دے وچ دانے نہیں پسدے، میں انج پسدا پیاں یار۔ میں کی کراں؟ کس ویلے دل آہندا ہے میں واجد نوں مار گھتاں، تے کس ویلے دل آندا میں بہن نوں مار گھتاں۔ اس توں علاوہ میرے کول کوئی حل وی تاں نہیں۔ پاگل تاں نہیں ہو گیا؟ تے ہور میں کی کراں؟ ہک حل ہے میرے کول۔ ہے حل تیرے کول؟ ہاں۔ دس مینوں۔ میرا ہک رشتہ دار ہے۔ ہاں۔ اوہ گونگا ہے۔ اچھا۔ اوہنوں میں لے کے آونی آں، راتوں رات بھین دا نکاح کر تے اوہنوں اتھوں کڈھ سٹ۔ آہندے نا، اوہ کی مثال ہے نا، نہ بجے گا بانس، نہ رہے گی بانسری۔ توں ایہہ گل کر، رات تاں دور دی گل ہے۔ ہاں۔ توں کیویں اوہنوں اجو سدا، میرا ہک ہک منٹ جیہڑا ہے نا، اوہ موت برابر گزردا پیا ہے۔ میں جس ویلے اوہنوں ویہنا نا، میرا خون کھلدا ہے تے میرا دل آہندا ہے میں جا کے اس بے غیرت دی کنی دے اُتے نونہہ دے کے اوہنوں مار چھڈاں۔ پر مڑ سوچدا بھئی جس اوہدے موڈھے تے ہتھ رکھیا، اس اوہدا ہتھ لاہ چھڈیا۔ کملیا، توں گھٹ گھٹ کے کیوں جیندا پیا؟ میں اجو اج بندوبست کردی ہاں۔ ٹھیک ہے؟ توں اج ایہہ کر۔ ٹھیک ہے۔ چل۔ میں ساگ نہیں کھوہندی۔ چھڈ ساگ۔ میں پہلے ایہہ کم کردی ہاں، توں جا۔ ٹھیک ہے۔ میرا پتر، میری اک گل منی کر۔ توں میری گل کاہے نوں منیندی؟ میں ہی کھپی رکھنا گھر چ، میں ہی برا، دھی تیری میں نوں برا جاندی۔ میں تاں کوئی نہیں برا جاندی، مینوں تاں پتہ توں سچا ہے۔ میں کدوں تینوں آکھیا کہ توں غلط ہے یا برا ہے؟ سچ توں آہنا ہے جدوں وی آہنا ہے۔ میں اج اک گل کرنی تہاڈے نال۔ پتر، کر۔ میں کدی اماں دے اگے نہیں بولیا اج تک۔ اس جو کیتا ہے نا، میں ایہدے نال رہیا۔ اس چنگا کیتا ہے، اس بھیڑا کیتا ہے، میں آکھیا میری ماں ہے۔ نہ، نہ، اج تائیں میں تیرے نال وی نہیں کیتی۔ نہیں، نہیں، نہیں۔ میں اینوں جس لے آہندا ہم نا بھئی ایہدا کدیں کر تے آہدی آ، کدیں بنے تاں کراں۔ میں اج نا اک رشتہ ہے تے اوہ آمدے پئے۔ اچھا۔ ایہہ جو آہدی آ بھئی جس ویلے کدیں ہوندا ہے کرینے آں۔ تے میں سنیا ہے بھئی اوہ گونگے والی گل جیہڑی ہے۔ ایہہ گل نہیں کیتی۔ تے پراں کر چھوڑ نا۔ ہاں، میرا تاں اپنا دل ہے، کر چھوڑیے اوتھے، ہاں، کر چھوڑیے۔ ایہہ میں سمجھایا ہے۔ ہاں۔ اوہ وی کول کھلوتی ہے نا، اوہ وگ گئی ہے۔ ہاں۔ ایہہ میرے کول کھلوتی۔ ہاں۔ میں کہیا میرا پتر بھاویں گونگا ہے، بھاویں جو ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ آ جاؤ، آ جاؤ۔ آ جاؤ۔ آ جاؤ۔ آ جاؤ۔ آ جاؤ۔ اماں، توں ہور ہویا۔ آ جا، بہو ایتھے، بہو۔ ماں نور، توں وی بہو۔ اماں، ایتھے بہہ جا۔ آ گئے نیں۔ اچھا، ایہہ ہے۔ ہاں جی۔ اماں، ایہہ ہوندے نیں تقدیر دے فیصلے۔ ہاں۔ جے اوہدے مقدراں چ انجے ہے نا، تے مڑ جیہڑا ہے، اسی خوش ہاں اس گل سے۔ صحیح گل۔ سمران۔ کیہڑی تقدیر دے فیصلے ہوندے پئے تے کیہڑی گل توں خوش ہو تسی؟ چپ کر۔ ایہہ کی ایتھے کریندا پیا؟ شیشہ۔ ہاں۔ ہاں۔ مینوں ساری سمجھ آ گئی ابا۔ مینوں آ گئی ہے۔ ایہہ ساڈا مکالا ہر پاسے کرایا ہویا۔ اوہ دسدا پیا ہے، میں باغ دے وچ گیا امرود کھاون، تے اوتھے جیہڑی ہے کھلی ہوئی ہے نا، ایہہ اوتھے اوہ جیہڑا واجد ہے، اوہدے باہیں چ باہیں پا کے تے بیٹھی آ کے کھلی آ۔ ایڈا مکالا کرن دی لوڑ کوئی، باہیں چ باہیں کوئی نہ پا کے کھلی، ویسے کھلی ہوئی ہم، سمجھ آئی؟ کیوں کھلوتی؟ شرم کر لے، چپ کر جا، حیا کر۔ تہاڈی عزت بچیندی پئی آں، جے میں اوہدے نال نہ ٹراں، تہاڈیاں ہن تے قبراں بنیاں پئیاں ہوون نال۔ لے جا اینوں۔ ابا۔ ابا تاں مر گیا۔ نہ، نہ، ابا، گل سنو۔ او میں تاں مر گیا۔ اماں، اج اک میں فیصلہ کروں۔ آئے ویہندی پئی۔ ایہہ جدوں دی بلا ہے نا، ایہہ جدوں دی مصیبت ہے نا، ایہہ جیہدی اولاد ہے، ایہہ جا کے اوہنوں دے چھڈ۔ صحیح آہندا پیا۔ مینوں نہ کسے عذاب تے گھت۔ ایہہ غلط نہیں وڈے آہندے، جو کم کردیاں۔ اوئے، او کملا سیانا گونگا وی ایہدے منہ تے پولا مار کے بھگ گیا۔ ایہدا علاج ایہو ہی ہے۔ لے جا ماں۔ گند نوں۔ لے جا۔ پیو کول سٹ کے۔ گند ہو گئی ہاں۔ اس ٹائم میں تینوں کوئی اماں، اماں، اس توں پہلے کہ میں کجھ کر چھڈاں ایہدے نال، اینوں لے کے بھگ جا۔ لے جا۔ توں چل ٹر میرے نال۔ ویلیاں نہ سچ۔ توں ایتھے رہن دے قابل ہی نہیں۔ ابا، نانا ابا، کیا میں فیصلہ غلط تاں نہیں کیتا؟ توں صحیح کیتا میرا پت، توں اپنی تے میری عزت بچائی۔ اماں، ہن میں ٹر ٹر کے تھک گئی ہاں، مینوں دس توں کدے لے کے جاندی پئی ایں؟ میں بہہ رہنا اتھاں ہی ہن۔ تینوں کدے لے کے جاندی پئی؟ ہاں، دس۔ تیرے پیو ول لے کے جاندی پئی۔ میرے پیو ول؟ جی۔ کیوں؟ توں تے آکھیا میرا پیو تے مر گیا اے۔ او میں اکی ہوئی آہندی آں، اکی ہوئی آں میں اتنی، جس توں تینوں آہندی آں تیرا پیو مر گیا اے۔ ہن میں تیتھوں اک گئی آں اتنی، جس توں میں تیرے پیو دے حوالے تینوں کرن جا رہی آں۔ ٹر میرے نال۔ میرے پیو دے حوالے کرن جاواں؟ جی ہاں۔ تیری کی صلاح کہ میں اوتھے رہ پوساں، ہیں؟ اوئے تاں کر ٹر نا، تینوں پتہ لگ جاسی۔ چل ٹر، توں وی ویکھ لئیں، میں ویکھ۔ آ جا، آ جا، اے اپڑے کھلوتے آں۔ ٹری ہوئی تے ہاں تیرے مگر۔ گھر تاں ایہہ لگدا پیا اے تے ایہہ تاں چور کوٹھی بنی کھلوتی اے۔ میرے ہوندیاں تاں بکھڑاں دے کول کچے کوٹھے ہن، ہن تاں کوٹھیاں پے گئیاں نیں۔ ہاں، تینوں کی لگے اس نال کوٹھی گھتی سی یا جو وی گھتیا ای سو۔ فاطمہ؟ ہاں، اگر پہچان لیا ہووے تے فاطمہ ہی آں۔ کیوں آئی؟ کیوں آئی آں؟ اماں۔ اے تیری سوغات، اے تیری دھی، تیرے حوالے کرن آئی آں۔ کیویں؟ کیویں؟ ہاں۔ اے اپنی دھی نوں سانبھ۔ اچھا، اس ویلے تاں میرے کول چھڈ کے نہ گئی، ہن کیوں اینوں لے آندا ای؟ اس لے پتہ نہ مینوں۔ اچھا۔ کہ اے تیری نسل اے، تواں تے جامنی اے۔ اچھا۔ ہاں جی۔ ہاں، ہاں۔ اے میرے تھیں دا زمیندار اے اک۔ ہاں، ہاں۔ اوہدے مگر عاشقیاں لائیاں ہوئیاں تے نہیں رکدی پئی، نہیں ڈکیندی پئی، میتھوں وی تے میرے پیو توں وی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے مڑ جی ایتھے کیویں تشریف لائے ہو؟ اس واسطے تشریف لے کے آئی ہاں کہ اپنی دھی نوں ڈکو، اس نوں روکو، کنٹرول کرو اس نوں۔ اینوں ڈکاں؟ ہاں۔ تیری دھی ہے؟ ہاں تے میری دھی ہے تے تیری وی دھی ہے۔ توں میتھوں ڈکی آئی ایں؟ او توں میتھوں ڈکی ایں جو میں اینوں ڈکنا ہے ہن۔ جیہو جی ماں تے جیہو جی دھی، جے توں میتھوں نہ ہی نہ ڈکی سکی، تے اے کسے توں ہی کائے نوں ڈکیونی۔ جے ماں تے جے ماسی، کد ایرے تے جاسی، اینوں ہن نال لے جا۔ ابا، آ ویکھ، میں تیرے پیراں تے ڈھانی آں، میں تیرے کول معافی منگدی آں۔ میں جدوں دی اپنے ماں نال رہی آں نا، میں واقعی بہت زیادہ خراب ہو گئی آں۔ تے اس مینوں کدی نہیں ہے، ہر ٹائم میرے نال لڑدی رہندی۔ میرا پیو، توں میرے نال رکھ لے، میں صحیح ہو جاساں، میں سارے کم چھوڑ دیساں۔ جیہڑیاں گلاں تیری ماں مینوں دسیاں نا تیریاں، تے جیہڑیاں گلاں تیری ماں دیاں ہن میرے کول، اگر اس نوں میں توڑ تائیں ویکھ لیواں نا، نہ کوئی توں معافی دے قابل تے نہ کوئی او معافی دے قابل ہے۔ فاطمہ، خبردار، آئندہ واسطے میرے دروازے تے آئی ہو یا ایس نوں لین دو، ان تے میں دھی آکھنی شرم آوندا پیا۔ ابا! ہن دس توں، میرے پیو وی مینوں قبول نہیں کیتا۔ توں تے آہدی ہے کہ میں چار دیواری اچ لنگھا کے آندی اپنی زندگی۔ اے چار دیواری اچ لنگھا کے آندی اپنی زندگی۔ عاشقیاں تاں شروع توں کیتیاں تے میں کوئی نہ کرنیاں۔ ہن اپنیاں کیتیاں اگے آئیاں تے ہن توں منہ پھیر لیا میرے کولوں۔ ہن میرے پیو وی نہیں قبول کیتا مینوں، تے مار چھڈ۔ خدا دا ناں یا توں وی میرا چوکا چھڈ دے۔ سچ آہندے نیں کہ اپنیاں کیتیاں نا اپنے ہی اگے آ جاندیاں نیں۔ اج میں اپنی کیتیاں ہی بھگتدی پئی آں۔ سمرن!